الحمد لله الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن محمدًا عبده ورسوله اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار
اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما اللهم رب زدني علما أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم ومن يطع الله والرسول فأولئك مع الذين أنعم الله عليهم من النبيين والصديقين والشهداء والصالحين وحسن أولئك رفيقا سانو تے لوڑ کوئی نہیں لب کے لیان دی اللہ کمی چھڑی کوئی نہیں سونے نو بنان دی ساڑیاں تے لوڑا تھوڑا مدنی مکا گیا دینی دنیاوی گلاں سب سمجھا گیا لوڑ نہیں سورین دیتی اورا پرا جان دی جگ وچ تم پہ گئی نبی سلطان دی صلی اللہ علیہ وسلم مختصر حمد و ثنا اور درود و سلام دے بعد پیارے بھائیوں جڑا بندہ خطبہ جمعہ لے کروں تیاری کر کے خوشبو لگا کے اچھے کپڑے پہن کے وضو کر کے مسجد اندر آمدے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا وہ تر پہندہ کروں وضو کر کے وہ انجیے گویا کہ احرام دی حالت اندر بیت اللہ دا حاجت عمرہ کر رہے ہیں خطبہ شروع ہے 2 رکعت پڑھ کے بیٹھ جائے پہلے آیا جو چاہے تے جدوں خطیب خطبہ دے کے فارغ ہوئے دعا کر کے نماز ادا کر کے گھرے واپسی جائے گا خدا دی قسم رسول اللہ فرماندے نے اللہ پاک ایک ہفتے دے گناہاں نوں معاف کر دے صحیح مسلم دی روایت اندر 3 دن فضیلت ہے 10 دنوں دے گناہ معاف اللہ پاک میری تہاڈی حاضری قبول فرمائے اس مرکز جامعہ ربانیہ سلفیہ نو اللہ پاک قیامت تک آباد رکھے نمازی جماعتی معاونین اور شیر ربانی پیارے بھائی قاری محمد آصف ربانی صاحب انہاں دے سارے دوست احباب رفقا اللہ پاک سبنا تے راضی ہو جائے بڑا سونا خوبصورت عالی شان یہ مرکز مسجد تعمیر ہو رہی ہے جمیں دی مسجد مرکز تسی تعمیر کر رہے ہو اللہ پاک انج دیاں سونیاں سونیاں کوٹھیاں جنت اندر اللہ پاک توڑیاں تیار کر دے
اور جڑا بقیہ کام ہے اللہ پاک وہ بھی جلدی پایا تکمیل تک پہنچا دے. قبولیت دا ٹائم ہے، گھڑیاں نے، آمین کو. پیارے بھائیو ادھر میری طرف دیکھو، میں کوئی چند گزارشات کرنا چاہنا. ایک آدمی نے 3 دن اندر مکمل قرآن پاک ہاتھ نال لکھ دیتا. امام ابن حبان رحمہ اللہ تعالی فرماندے نے ایک آدمی نے ہاتھ نال کتابت قرآن پاک دی بغیر غلطی تو 3 دن اندر مکمل قرآن پاک لکھ دیتا. کہو سبحان اللہ. وٹو صاحب 3 دن اندر قرآن لکھنا کوئی سوکھا کیوں جو صاحب اے جڑے اشتہار بنوا دے ہو 3 دن چ اشتہار نہیں چھپ دے میاں صاحب. 3 دن اندر مکمل قرآن پاک لکھ دیتا. کہو سبحان اللہ. اے جتنا مجمع بیٹھا کوئی بندہ انجدہ نہیں جڑا میں نو کہے مولانا میں 3 دن دے اندر قرآن پاک مکمل قرآن پاک دی تلاوت کر لینا. ایک بھی بندہ نہیں لبنا. یہ کوئی چھوٹی گل نہیں، کوئی چھوٹی سعادت نہیں، بہت بڑی سعادت اور بڑی بڑی نیکی دا کم ہے. 3 دن اندر مکمل قرآن پاک لکھ دیتا. اللہ پاک دی عطا کردہ رحمت اور توفیق نال کہنا چاہیے سی اللہ دی مدد ہے، اللہ پاک دی مہربانی، رب دا فضل ہے. تو پتہ کی کہندا ہے میں 3 دن اندر قرآن لکھ کے او مارے. میں 3 دن اندر قرآن لکھ کے پرا مارے. خدا دی قسم ہے میں رب نو چنگی نہ لگی. فوراً اللہ پاک دا اندے تے عذاب آیا. اے 3 انگلاں شل ہو گئیاں. پوری زندگی دوبارہ اپنے ہاتھ اندر قلم بھی نہیں سی پڑھ سکتا. استغفر. میں نے بیڑا گل کر دیتا ہے. خدا را میں نماز برباد کر دیں دیجئے. میں جلسے کانفرنساں تبلیغ خطبات جمعے دعوتوں یہ سب کچھ میں برباد کر دیں دیجئے. مسلم دی روایت ہے حضرت ابو ہریرہ بیان کردے نے اللہ پاک دی عدالت اندر 3 بندے آن گے. سب تو پہلے کنے 3. ایک قرآن پاک دا قاری جڑا کہے گا میں جدوں قرآن پڑھ دا تے انی پا دینا، یہ کر دینا، وہ کر دینا. اچھا. دوسرا میں بڑا بڑا سخی، مدرسے بنائے، مسیتاں بنوائیاں. تیجا میں بڑا جری جوان بہادر مجاہد، میں شہید بڑا دلیر. اللہ پاک فرمان گے نہ 3 نو چکو جہنم اندر سٹو. میں نو رب دی عزت دی قسم ہے انہاں 3 بندیاں تو جہنم دی تیلی لگا کے اگ دا آغاز انہاں 3 بندیاں تو کیتا جانا جے. سب تو پہلے جہنم دی آگ نو پڑکایا 3 بندیاں تو جانا ہے. میں کرن والا کاری، میں کرن والا سخی، میں کرن والا شہید مجاہد. سیدنا ابراہیم نبی نے بیت اللہ بنا کے کی کیا؟ ربنا تقبل منا. خدا را نیکی تھوڑی ہوئے، اخلاص ہوئے، بہتیاں نیکیاں دے پہاڑ ہون تے ریاکاری ہوئے کوئی فائدہ. اوے اللہ پاک مقدار نہیں ویندا. میرے گل سمجھ آ رہی؟ مقدار نہیں معیار دیکھیا جاندا ہے. رب نے دلاں نو ویکھنا ہے. اللہ پاک سانو نیکی دی توفیق دے تے ریاکاری تو بچائے. اللہ پاک اپنی رضا اور رحمت لی ساڑیاں نیکیاں اپنی بارگاہ دے اندر قبول فرمائے.
جمعہ پڑھو، نمازاں پڑھو، حجاں کرو، بیت اللہ دے طواف 10-10 لاکھ لاؤ، تے جے بیت اللہ دا طواف ہی ضائع ہو جائے، حج ہی ضائع ہو جائے، کیا فائدہ پیسے لگان دا؟ بازاروں کوئی چیز لے کے شاپر کرے آؤ تے شاپر دے تلو سوراخ ہوئے تے سودا کرے پہنچ جائے گا؟ نہیں پہنچے۔ خدا را نیکیاں جے کر دیو تے نیکیاں دی حفاظت بھی کرو۔ امام بخاری نے بخاری اندر باب بننے ہیں، مومن بندہ او ہوندا ہے جنوں فکر ہوئے کہ میری نیکی نہ ضائع ہو جائے، میرا ایمان نہ برباد ہو جائے، تے جنوں فکر ہی نہیں ہو مومن کا دا۔ ہر ویلے ایمان والے نو فکر ہوندی یار میرا ایمان نہ ضائع ہو جائے، میری نیکیاں نہ برباد ہو جائیں۔ ربنا تقبل منا، اللہ پاک جے نیکی دی توفیق دے تے اللہ پاک قبول فرمائے، آمین کہو، کہہ لو آمین۔ میں گزارش کرنا چاہنا ادھر میری طرف دھیان کرنا، اللہ پاک ہے آج دا مل بیٹھنا قبول فرمائے تے بدلے اندر اللہ پاک تو جنت اندر اعلیٰ مقام دے۔ جنت اندر رسول اللہ فرماندے نے بڑے بڑے درجے نے، کچھ لوگ جنتی نا جڑے اتلے درجے نے انہوں نے انج ویکھن گے جویں آپاں زمین والے لوگ نا رات نو شام نو او زمین دے کنارے دور دور تک آسمان تو ستارے نظر آندے نے، دور دراز بیندے ہو آسمان دی طرف ستارے نظر آندے نے، لیکن انہوں تک پہنچنا ناممکن۔ خدا دی قسم انج جنت دے درجات ہونے نے۔ ایک صحابی آندہ سونے ہو اتھے تے پھر نبی ہون گے، انبیاء ساڑھے تے واسطی گل نہیں۔ آپ نے فرمایا کچھ خوش قسمت لوگ انج دے ہیں نے جنہاں نو اللہ پاک نے نبیاں دا جنت اندر گوانڈ دے دینا ہے۔ اللہ پاک درجات دے تھے ایم این اے، ایم پی اے، چودھری، بڑے بڑے وزیر، انہاں دا گوانڈ ملے تو لوگ آندے نے بلے میں نو بول کے ماڑا جا ایمانداری نہ بول کے دسو جے جنت بھی رب دے اے ساڑیاں نیکیاں قبول فرمائے، اللہ پاک جنت بھی دے تے نبیاں دا اور رسول اللہ دا جنت اندر گوانڈ مل جائے، ان دے نالو بڑی کو سعادت دی گل ہے۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے، فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَٰئِكَ رفیقا۔ اللہ رب العالمین فرماندے نے جیڑا بندہ اللہ اور ان دے رسول دا سچا تابعدار بن جائے، صحیح معنی اندر تابعداری کرے اور اللہ ان دے رسول نال محبت کرنے والا بن جائے، کل دن قیامت ہوئے گا اللہ ذوالجلال فرماندے نے او جنت اندر میری طرف کیا جے قیامت والے دے نبیاں دے نال، صدیقاں دے نال، شہداء دے نال ہوئے گا، صالحین نیک بندیاں دے نال ہوئے گا۔ ایتھے پہلی گل اللہ تے ان دے رسول دی تابعداری دی گل جے، امیاں جیڑا بندہ اللہ پاک دا تابعدار تے فرما بردار ہے اے نیکی ہے، تے جیڑا رب دا نافرمان ہے اے گناہ جے۔ سنو میری طرف کیا جے، آمینہ دلال دی جیڑا بندہ دا تو فرما برداری کردہ ہے، خدا دی قسم دنیا آخرت اندر عزتاں، تے جیڑا بندہ رسول اللہ دی فرما برداری نہیں کردہ، اللہ پاک ان دی زندگی دے سارے اعمال تباہ ہو برباد کر دیندہ ہے۔
موبائل فون نو نا نیانے پٹھا سیدھا ہاتھ مار دین تے ڈیٹا ڈیلیٹ. اسی طرح جڑا بندہ رسول اللہ دا نافرمان ہے اون دا نیکیاں والا ڈیٹا ڈیلیٹ ہو جاندے. ایک بندہ رسول اللہ کو لایا آگے کہنے لگا سونیوں قیامت کدوں آنی ہے؟ آپ نے فرمایا تو تیاری کی تھی ہے؟ تیاری کی تھی قیامت؟ سونیوں بہتی ہیں بس نماز پڑھنا بہتی ہیں نیکیاں نہیں، لیکن ایک گل ضرور ہے محبوب جی میں رب نال بھی محبت کرنا تے رب دے رسول نال بھی سچا پیار کرنا. امام میں کائنات فرماندے نے پھر گل سن لے کان معی فی الجنہ، پھر جنت اندر تو میرے نال ہوئے گا، جنت اندر میرا گوانڈی. ایک روایت اور سنو رسول اللہ فرماندے من احب سنتی فقد احبنی ومن احبنی کان معی فی الجنہ. آقا فرماندے لوگو جڑا بندہ میری سنت نال پیار کرے گا کل دن قیامت نو جنت اندر میرے نال ہوئے گا. سنت نبی نال پیار کر لے، پیار نال سینہ ٹھنڈا ٹھار کر لے. کوثراں دے جام تینوں ملن پین نو پلان والا آمینہ دا لال ہوئے گا. ساتھ جنوں آقا دا نصیب ہو گیا بڑا اچا اوندا رتبہ کمال ہوئے گا. آقا جا سواری تے سوار ہونگے سجے کبے مدنی دے یار ہونگے. ہاتھ چ سواری دی مہار پھڑ کے اگے اگے چلدا بلال ہوئے گا. میں گزارش کرنا چاہنا من احب سنتی فقد احبنی. جدو کلمہ پڑھ لیا تے پھر مسلمان بندے اپنی من مرضی کر سکتے. ہندو سکھ یہودی جو مرضی کرن، جڑا بندہ کلمہ پڑھ لیندا ہے او اللہ تے اندے رسول دا تابعدار. اسانو اپنی من مرضی دی اجازت نہ مرد اپنی من مرضی کر سکتے نہ عورتاں نو اختیار. لکھیا کتھے؟ قرآن کہہ رہے ہیں 22واں پارہ امام کائنات جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے تے قرآن آیا ہے. اللہ پاک فرماندے نے وَمَا كَانَ لِمُؤْمِنٍ وَلَا مُؤْمِنَةٍ إِذَا قَضَى اللَّهُ وَرَسُولُهُ أَمْرًا أَن يَكُونَ لَهُمُ الْخِيَرَةُ مِنْ أَمْرِهِمْ وَمَن يَعْصِ اللَّهَ وَرَسُولَهُ فَقَدْ ضَلَّ ضَلَالًا مُبِينًا. اللہ پاک فرماتے نے ایمان والے مرد ایمان والیاں بیبیاں انہاں نو اختیار ہی نہیں، حق حاصل ہی نہیں، اپنی من مرضی کر دے پھر. جیڑا مرد اپنی من مرضی کرے، جیڑی بی بی اپنی من مرضی کرے، اللہ پاک فرماندے نے ایک کلم کھلا گمراہی دا رستہ اختیار کر لیا، انہاں جہالت دا رستہ اختیار کر لیا. امیاں مسلمان مرد عورتاں اللہ تے اندے رسول دے آرڈر دے پابند نے، اپنی من مرضی نہیں. ادھر میری طرف دیکھیا جے میں گزارش کرنا چاہنا نبی پاک نال محبت، آپ دی سنت نال پیار. اے مکہ فتح ہویا ہے نا، میرے پاک پیغمبر تشریف فرمانے آپ دی دائیں جانب آپ دی بیٹی فاطمہ رضی اللہ تعالی عنہا
آپ دی بائیں جانب حضرت علی المرتضیٰ دی سکی بہن میرے آقا دی چچا زاد بہن ام ہانی بیٹھیاں میں رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر دے کول پیالہ پانی والا پیالہ آیا رسول اللہ نے پانی پیتا کچھ پانی بچ گیا یعنی آدھا پانی پی لیا آپ نے اپنی چچا زاد بہن ام ہانی رضی اللہ تعالی عنہ نو پیالہ پکڑایا میرے پاک پیغمبر دی صحابیہ بھی ہے آپ دی چچا زاد بہن بھی ہے انہیں پیالہ پڑھیا بسم اللہ پڑھیا تے آپ دا جھوٹا پانی پین لگ پئی پانی پی کے کہن لگی اے محبوب جی میں ایک گل کرنی ہے اے سونے ایک گل کرنا چاہنی آقا فرماندے نے بہنا کیڑی گل کرنا چاہنی ہے کہن لگی اے محبوب جی اج میں اللہ دی رضا لی روزہ رکھے ہویا سی اے محبوبہ تو اڈا جھوٹا پانی میرے ہاتھ اندر آیا ہے میرے کل ریا نہیں گیا میں سمجھیا دوبارہ موقع ملے نہ ملے میں تبرک سمجھ کے اس پانی نو بابرکت سمجھ کے تو اڈا جھوٹا پانی پی لیا تے روزہ توڑ بیٹھیاں ہون کی بنے گا آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا آقا فرماندے نے بہنا کیا یہ تیرا کوئی قضائی روزہ سی نہیں کوئی نظر منی نہیں سونے ہو ویسے ہی نفلی روزہ رکھے تو اڈی محبت اندر توڑ دیتا ہے آقا فرماندے نے بہنا پریشان نہیں ہونا جے روزہ توڑ دیتا ہے میری محبت اندر کوئی حرج نہیں اللہ پاک تینوں ایتھے بھی اجر و ثواب عطا کرے اے جے محبت اللہ کرے رب سانو بھی سچی محبت نصیب فرمائے پورا کہہ دیو آمین سونا آمینہ دلال بڑا صاحب کمال کون ملے اندے نال کون رلے اندے نال اس دے جمال وانگو کسے دا جمال نہیں اس با کمال وانگو کسے دا کمال نہیں اوندی انگلی دے اوٹے چن ہویا ٹوٹے ٹوٹے کون ملے اندے نال کون رلے اندے نال سجدے کرندہ آیا لب بھی ہلیندہ آیا امت لئی ہوتے سونا منتاں کرندہ آیا سجدے کرندہ آیا لب بھی ہلیندہ آیا امت لئی ہوتے سونا منتاں کرندہ آیا سونا کریم المزاج کرے دلہ اتے راج کون ملے اندے نال کون رلے اندے نال کون ملے اندے نال فوزو فلا دیا سب سد صدائیں دے وے پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے اور پتھر زمانہ مارے سونا دعائیں دے وے اوندی ملنی نہیں مثال بہو مشکل محال کون ملے اندے نال کون رلے اندے نال کنڈے بچھاون بیری ہس کے بلاوے سوڑا دشمنہ دیا دھیاں نوں بھی چادراں پواوے سونا دشمنہ دیا دھیاں نوں بھی چادراں پواوے سونا سونا کریم المزاج کرے دلہ اتے راج کون ملے اندے نال کون رلے اندے نال میں گزارش کرنا چاہنا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ
والشهداء والصالحين وحسن أولئك رفيقا۔ رسول اللہ نال محبت آپ دی سنت نال پیار، اگر گل ایتھے رکھیے تو ٹائم کافی دور چلا جائے گا، ٹائم دی قلت ہے۔ میں اختصار نال دو چار گزارشات اور کرنا چاہنا۔ مسند احمد دی روایت ہے، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا لوگو جیڑا بندہ میں محمد نال پیار کرے، آقا فرماندے نے حسنین کریمین میرے دو نواسے انہاں نال پیار کرے، حسنین کریمین دی اماں فاطمہ بابا علی، جیڑا بندہ انہاں ہستیاں نال پیار کرے کل دل قیامت ہوئے گا۔ میرے پاک پیغمبر فرماندے نے کان معی فی الجنہ، جنت اندر میرے نال ہوئے گا۔ ایک ایک حدیث انہا ہستیاں تے بیان کران تے گل لگے توڑا سنیا جے گل تیان نال حسن نبی پاک دا بڑا نواسا، حسین چھوٹا نواسا رضی اللہ تعالیٰ عنہما، آقا نو دو نواسیاں نال پیار، دو نواسیاں نال محبت، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرمایا کر دے حسنین کریمین اے میرے دونوں جنتی پھول میں میں سنگنا تے خوشبو ہوندی ہے۔ میرے آقا ایک دن گلی اندر جا رہے میں، حسین ابن علی رضی اللہ تعالیٰ عنہ ہم عمر بچیاں نال کھیل دے پہ تے کھیل دیاں نانے پاک تے نظرہ پہیاں، میرے آقا زمین تے بہ گئے، حضرت حسین اچھل دے خوشی خوشی چائیں میرے پاک پیغمبر دے کول تشریف لے آئے، آپ نے بچے نو پکڑیا سینے لایا، ایک ہاتھ تھوڑی تے رکھیا دوجا ہاتھ گدی تے، جگہ دے پیر نے اپنے ہونٹا نو حسین پاک دے ہونٹا تے رکھ کے بوسے دینے شروع کر دیتے تے تھوڑی دیر بعد چہرہ ہٹایا، آقا فرما دینے لوگو حسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْنِ حسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْنِ حسین منی وَأَنَا مِنَ الْحُسَيْنِ حسین میرے بچوں میں حسین بچوں، آقا فرما دے میرے اللہ اے میرا نواسا حسین اے دے نال میں پیار کرنا، ربا تو بھی محبت فرما، اے میرے اللہ جڑا بندہ میرے حسین نال محبت کرے، حسین نال پیار کرے، یا اللہ تو انہوں اپنا محبوب تے پیارا بنا لے صلی اللہ علیہ وسلم۔ نبی پاک کے دعاواں بیرے میں کون؟ حسین رضی اللہ تعالیٰ عنہ، رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی، رسول نانا بابا علی اجے بھی پوچھنے حسین کی، ماں حسین دی سونے دی تھی اجے بھی پوچھنے حسین کی، حسین کو دے نبی پلیا حسین راہ نبی تے چلیا، اہل بیت سونا او جی اجے بھی پوچھنے حسین کی، صبر بھی جس تے ناز کردہ نہیں کوئی صابر حسین ورگا، سب کچھ لٹا کے کیتا نصیب اجے بھی پوچھنے
حسین کی ماں حسین دی سونے دی دھی اجے بھی پوچھنے حسین کی رضی اللہ تعالیٰ عنہ سیدنا حسین کون چین دیندے قرار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے اون کو نان موڑیاں تے چیندہ سو رب دی بوس دیندہ زبان چسا کے بھوکو تار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا رسول اللہ دی پوری زندگی ساڈے لئی بہترین نمونہ ہے جتھے دیگر نبی پاک دیاں سنتا نال پیار کر دے ہو اوتھے اے بھی نبی پاک دا طریقہ ہے آپ جناب حسن نال محبت کر دے حسین نال محبت کر دے رضی اللہ تعالیٰ عنہ ایک دن حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ آئے فرماندے نے بیٹے حسن اپنی چھاتی تو پیٹ تو کپڑا ہٹا جناب حسن فرماندے نے چاچا کی کرن لگے فرمایا میں تیری چھاتی پیٹ دے بوسہ دینا چاہنا کیوں میں خود دیکھیا آمینہ دلال تیری چھاتی نو چمیاں کر دے میں جگہ دے پیر دیئے سے سنت عمل کرنا چاہنا ہوا میں گزارش کر رہی ہیں پیارے ہو میری طرف دیکھیا جے اہل بیت شہزادے اہل بیت شہزادے تے جنتی شہزادے میرے آقا علیہ السلام دے پیارے نواسے حسن حسین رضی اللہ تعالیٰ عنہ مانال پیار آقا نے جنت اندر اپنے گوان دی زمانت دیتی ہے قرآن اندر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا اہل بیت نو اللہ پاک نے اچھیاں کر دیتا مسلم بخاری آقا فرماندے نے خطبہ دے کے فرمایا لوگوں میں دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں ایک کتاب اللہ تو مراد رب دا قرآن نبی پاک دا فرمان کیوں قرآن بھی وحی ہے نبی پاک دی حدیث بھی وحی ہے اور گل دوجی سنو آقا فرماندے نے میرے اہل بیت انہاں نہ حسن شروع کرنا محبت کرنا اور سنو لوگوں تیان نال آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے اپنے کرانے نال محبت دا درس دیتا ہے قرآن اندر کُلَّا أَسْمَلُكُمْ عَلَيْهِ أَجْرًا إِلَّا الْمَبَدَّةَ فِي الْقُرْبَى فرمایا کچھ نہیں چاہیے دا صرف لوگوں اہل بیت اپنے کرانے دی محبت چاہیے ہے عظمت آل نبی بھول نہ جانا لوگوں عظمت آل نبی بھول نہ جانا لوگوں دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگوں میں گزارش کرنا چاہنا حسنین کریمین محبت ایمان ہے ایمان دی جان ہے اور جس دل اندر اہل بیت دا عدب نہیں پیار نہیں ہوندہ ایمان نال اسلام نال تعلق نہیں میں نو رب دی عزت دی قسم اگلی گلو سنیا جے آمینہ دلال جناب محمد
صلی اللہ علیہ وسلم نے فرمایا حسنین دے بابا علی حضرات میری طرف دیکھو رسول اللہ فرماندے نے علی صرف مومن بندے ایمان والے تیرے نال محبت کرنگے جس دل اندر علی دا پیارے بندہ مومن ہے جس دل دے اندر علی پاک دا بغض ہے وہ بندہ مومن نہیں ہو سکتا حضرت علی اہل بیت نال بغض تے عداوت تے دشمنی رکھ کے کوئی بندہ مسلمان تے مومن ہو سکتا اب بولو اگر بیت اللہ دے اندر نمازاں پڑھے بیت اللہ دے اندر روزے رکھے مینوں رب دی عزت دی قسم ہے آخری ٹائم اہل بیت نال عداوت رکھدا مر گیا اے بندہ جہنم دا بالن بنے گا رسول اللہ فرماندے نے میرے اللہ جڑا بندہ میرے گھرانے نال عذاب دا رکھے الٹا کر کے جہنم دا بالن بنا دے اور سنیا جے گل اگلی آقا فرماندے نے علی دنیا تے بھی میرا بھائی تے آخرت نو بھی میرا بھائی میرے آقا فرماندے نے مومن بندے ایمان والے علی نال پیار کرنگے حضرات مشرک منافق کدی بھی حضرت علی دا ادب و احترام نہیں کرنگے میرے پاک پیغمبر جنگ تبوک نو جا رہے ہیں اے رسول اللہ دی زندگی دی آخری جنگ اپنے مدینے اندر اپنا نائب حضرت علی پاک نو بنایا رضی اللہ تعالیٰ نو حضرت علی دوڑ کے آئے اے محبوب جی بوڑے پیچھے رہ گئے معذور تے بیمار چھوٹے بچے تے عورتاں میں نو ان اندر چھوڑ کے جا رہے ہو لوگ کی کہیں گے میرے توڑے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا علی گھبرا نہیں کیا تو اس گل تے راضی نہیں تو میرے واسطے ہونجیے جویں جناب موسیٰ واسطے ہارون سی وہ موسیٰ واسطے جویں ہارون تو میرے واسطے ہونجیے لیکن گالو سن لے ہارون نو اللہ پاک نے نبوت عطا کر دیتی علی میرے بعد کوئی نبی نہیں لا نبی شبابی انا خاتم النبیین تو میرے لیے ہونجی ہے جو میں موسیٰ واسطے ہارون بھائی لیکن تینو نبوت رب نے نہیں دیتی کیوں میں رب دا آخری نبیاں میرے تے نبوت دا دروازہ بند ہے لا نبی شبابی ساڈا چٹان دی طرح پتھراں نالوں زیادہ مضبوط پہاڑاں نالوں زیادہ مضبوط عقیدہ ہے کہ دجال آ سکتا ہے قذاب آ سکتا ہے مرزا آ سکتا ہے قیامت تک اور کوئی سچا نبی آ سکتا نہیں لا نبی بعدی انا خاتم النبیین رسول اللہ فرمان دے تو میرا بھائی ہے لیکن نبوت دا دروازہ میرے تے بند ہے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے حضرت علی نال محبت دا اظہار سنو لوگو تیانا علی کون رضی اللہ تعالیٰ نو نالے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے پھر کو نالے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے ان مومن دا میں پیر رکھا سچیاں گھت مدنی دا پیر رکھا جیڑا کافرانو تڑپاؤں دے تے دل میرا ٹھر جاندے نالے کے علی مولا دا دل میرا ٹھر جاندے تے سید البخاری پڑھنگل بڑی کمال چل پوچھ جا اس تلوار کولوں ہے درد کی تیوار کولوں ہے درد کی تیوار کولوں مرحب کافر مر جاندے تے دل میرا
دل میرا ٹھر جاندا ہے۔ میں گزارش کرنا چاہنا، رسول اللہ فرماندے نے حسنین کریمین، حسنین کریمین دی ابا جان علی، حسنین کریمین دی اماں جان فاطمہ، جیڑا بندہ انہاں ہستیاں نہ سچی عقیدت محبت احترام کرے، جنت اندر میرا گوانڈی ہوئے گا، جنت بھی ملے گی، رسول اللہ دے نالی درجات پروٹوکول گوان ملے گا۔ سیدہ فاطمہ بخاری اندر لکھیا، آقا فرماندے نے لوگو فاطمہ بذات منی، فاطمہ میری بیٹی میرا دل دا ٹکڑا ہے، یہ میرے جگر دا ٹکڑا، فاطمہ میرا دل ہے، جڑا فاطمہ نو تکلیف پہنچائے گا گویا کہ میں محمد نو تکلیف پہنچائے گا۔ خدا دی قسم لوگوں میری طرف دیکھے آجے، آقا فرماندے جڑا فاطمہ نو روائے گا گویا کہ میں نو تکلیف دے گا، اے میری دھی میرے دل دا ٹکڑا ہے۔ اچھا میں نو دسو آج تسی صدیاں بعد رسول اللہ دی حدیث سنو، ایمان تازہ، اہل بیت نہ محبت پیدا ہو رہی ہے، تے جینا ڈائریکٹ نبی پاک دی زبانوں آپ دی حدیثاں سنیاں، فرمان سنے، معاذ اللہ کہندے ہونگے سونے ہو اسی تو اڈی اولاد نال بچیاں نال کوئی محبت نہیں کرنی، معاذ اللہ معاذ اللہ استغفر اللہ، کیویں ہو سکتا ہے؟ آج اسی اہل بیت دی محبت دے ٹھیکیدار بن کے بیٹھے ہیں تے صحابہ تے بہتان بازیاں توبہ استغفر اللہ کہ او اہل بیت دا ادب نہیں سن کرتے، لڑائیاں لوکاں پائیاں، اہل بیت صحابہ دی کوئی لڑائی کوئی لڑائی جھگڑا تے نفرت نہیں۔ جب رسول اللہ نے کہہ دیتا، بخاری دی روایت ہے، جڑا میری دھی فاطمہ نو ناراض کرے گویا کہ مینوں ناراض کرے گا، جڑا رسول اللہ نو ناراض کرے گویا کہ عرش والے رب نو ناراض کرے گا۔ سوال ہی نہیں پیدا ہوندا کہ حضرت ابو بکر صدیق سیدہ فاطمہ نو ناراض کرے رضی اللہ تعالیٰ نو، ایک سوال ہی نہیں پیدا ہوندا عمر ابن خطاب سیدہ فاطمہ نو ناراض کرے، اے لڑائیاں لوکاں پائیاں، صحابہ و اہل بیت دی کوئی نفرت کوئی لڑائی نہیں۔ عمر ابن خطاب کو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو فرمان دے میں، اے فاطمہ اس کائنات اندر سب تو زیادہ میں عمر محبت کرنا ہے آمینہ دے لال نال، رسول اللہ دے بعد اگر عمر کسے دا احترام کرتا ہے وہ نبی پاک دی بیٹی فاطمہ ہے رضی اللہ تعالیٰ نے۔ کون فاطمہ؟ میرے آقا دی نور نظر فاطمہ، ارے کون فاطمہ؟ آمینہ دے لال دی لخت جگر فاطمہ، کون فاطمہ؟ ام الحسنین فاطمہ، ارے کون فاطمہ؟ میرے پاک پیغمبر دی لخت جگر فاطمہ، کون فاطمہ؟ جنتی عورتاں دی سردار فاطمہ، جیندہ نا فاطمہ حسنین دیو مائے رضی اللہ تعالیٰ نا، جیندہ نا فاطمہ حسنین دیو مائے، جو رحمتاں دی چھائے حسنین دیو مائے، میرا دین ہے محمد، میرا ایمان ہے محمد، ہر اہل ایمان دی لوگو خود جان ہے محمد، خود جان ہے محمد، خود جان ہے محمد، محمد جیڑی جائے حسنین دیو مائے، جیندہ نا فاطمہ حسنین دیو مائے رضی اللہ تعالیٰ نا۔ ہر ایک نسان پڑھئے زہرا دا پاک پلہ، ہر ایک نسان پڑھئے زہرا دا پاک پلہ، پردہ نشین جو ہن اونا عورتاں دی بلہ، اونا عورتاں دی بلہ، جو امیر کاروائیں حسنین دیو مائے
وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَٰئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ جنت بھی ملے، رسول اللہ دا گوان بھی ملے، رسول اللہ نال محبت، حسنین کریمین نال محبت، حضرت سیدہ فاطمہ حضرت علی نال محبت، میں نو رب دی قسم جنت بھی پکی تے رسول اللہ دا گوان بھی پکا۔ ہوں ایک روایت اور سنو، آقا فرماندے الوداعی خطبہ حج میرے آقا نے ارشاد فرمایا، آقا فرماندے نے صحابیو میرے پاک پیغمبر نے اور بھی کافی باتاں کی دیا، رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے آخری گل کی تھی، فرمایا جڑا بندہ عقیدہ توحید تے زندگی گزارے تے جدو فوت ہو جائے اس حال اندر اللہ پاک نہ ملاقات کرے، ان دی زندگی اندر رائی دے دانے برابر بھی شرک نہیں۔ آقا فرماندے نے کان معی فی الجنہ، توحید تے زندگی بسر کرنے والا شرک تو بچدا ہے، ذات صفات اختیارات دے لحاظ نہ رب کہلا تے جڑا ہوندے ذات صفات اختیارات اندر کسی نو شریک ٹھہرائے مشرک ہے تے مشرک دیاں ساریاں نیکیاں برباد۔ لکھیا کتھے قرآن اندر وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَا عَلَىٰ إِبْرَاهِيمَ، میری طرف دیکھو، وَتِلْكَ حُجَّتُنَا آتَيْنَا إِبْرَاهِيمَ عَلَىٰ قَوْمِهِ نَرْفَعُ دَرَجَاتٍ مَّن نَّشَاءُ إِنَّ رَبَّكَ حَكِيمٌ عَلِيمٌ۔ وَوَهَبْنَا لَهُ إِسْحَاقَ وَيَعْقُوبَ كُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ دَاوُودَ وَسُلَيْمَانَ وَأَيُّوبَ وَيُوسُفَ وَمُوسَى وَهَارُونَ وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ۔ وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَى وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ وَإِسْمَاعِيلَ وَالْيَسَعَ وَيُونُسَ وَلُوطًا وَكُلًّا فَضَّلْنَا عَلَى الْعَالَمِينَ وَمِنْ آبائِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَإِخْوَانِهِمْ وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ إِلَىٰ صِرَاطٍ مُّسْتَقِيمٍ ذَلِكَ هُدَى اللَّهِ يَهْدِي بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ۔ اے نوجوانوں بابیو میں نتیجے تے پہنچ اللہ جے قرآن اندر وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُم مَّا كَانُوا يَعْمَلُونَ۔ اللہ پاک نے تذکرہ کر کے فرمایا ہے حالانکہ نبی اے اللہ پاک دیا چنے ہوئے بندے شان عظمتہ والے، فرمایا اے بھی شرک کر لیں وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ۔ اے اللہ پاک فرماندے نے میں انہاں دیاں نیکیاں عمال بھی تباہ و برباد کر دیا یا عمل کر کر کے انبیاء دی طرح نیکیاں دے پہاڑ کر لو تے جدو شرک کرو گے خدا دی قسم شرک دی وجہ نال تمام زندگی دیاں نیکیاں تباہ و برباد ہو جاندیاں نے۔ رسول اللہ فرماندے میری امت اندر شرک انج
داخل ہوئے گا جویں پیراں تو کیڑی چیونٹی چڑھ جائے پتہ نہیں لگتا، انج میری امت اندر شرک آ جائے گا۔ اور لوگوں اس کائنات اندر سب تو بڑا خطرناک کبیرہ گناہ شرک ہے۔ حافظ محمد عبداللہ شہوبری رحمت اللہ علیہ فرمایا کرتے، مشرک عقل نو کٹ کے تھلے رکھ کے اتے پھتلا مار کے آپ بہ جاندا ہے، جدو عقل کے اتے آپ بہ جانا ہے تو گل تو ہی دی سمجھ کتھوں آئے؟ ملک پاکستان پنجاب حکومت نے قانون پاس کر دیتا ہے، تو انہوں مبارک ہوئے۔ ساڑھے اکابرین دیاں محنتاں تبلیغ رنگ لے آئی ہیں۔ جعلی پیر ٹونے تویز کرن والے انہاں نو خدا دی قسم حکومت پنجاب نے ٹنگنا جے۔ لوکاں دیاں عزتاں دے ڈاکو، ایمان دے ڈاکو تے جیباں تے نظرہ رکھن والے ہونے انہاں دی ہیڈلی تاں تے تاں اوپر والی ہے ڈاں انشاءاللہ کو انشاءاللہ۔ تویز لو نجومی جگہ جگہ بیٹھے، بیبیاں نالے بازار جان دیاں نالے 500 دے کے نجومی نو آتے ہو، وہ کہندا ہے تیرا بندہ تیرے نال لڑدا رہندا ہے، کہندی ہاں لڑدا رہندا، تو گاں پیر چکے پچھاں جاندا ہے، کہندی ہاں لو میں تو رب دی عزت دی قسم ہے میری او بیٹی او بہنوں بھائیو سنو، ایک مرتبہ نجومی نو ہاتھ دکھانا اتنا بڑا گناہ ہے، اللہ پاک اتنا ناراض ہوندا ہے، 40 دن خدا دی قسم رب دی توبہ بھی قبول نہیں کرتے۔ 40 دن اندر مر گیا جہنم دا بالن بنے گا۔ ساڑھے کوٹھے تے کان بولے بیبیاں دینا جنہیں وری کان کا ہوئی انہیں مہمان آنگے لو رب دی ذات پہ کوئی ایمان نہیں، استغفر اللہ۔ کوٹھی بڑھائی تے ہانڈی مدی ماری کوٹھے تے کیوں نظر نہ لگے، کالی کنی رکشے دے اگے گڈی دے اگے پیچھے چھتر بننے نے کیوں نظر نہ لگے۔ شیر پنجاب فرمایا کر دینے انج کرو چھتران دا ہار چودری دے گلے جو پاؤ جڑا پہلی سیٹ تے بیٹھا، کیوں یہ گڈی نہ لو زیادہ قیمتی ہے کہتے اینو نظر نہ لگے۔ سویرے سویرے کوئی دکان تے سودا لین آیا ہے تے بی بی کہنی وے ویرا چاہ دی پتی کو چینی دے دے شاموں پہ بوتھا چوکے سویرے سویرے آ گئی ہیں، کتھوں تیرا منہ دیکھنا پیا ہن سارا دن ادھار چلے گا، بوڑی دے ٹیم آ گئی ہیں۔ اللہ میری توبہ، رب دی ذات تے کوئی توکل بھروسہ نہیں۔ بسان دے اندر لوہے دے چھلے للو، اے قبولے والے پیر دے پڑے ہوئے لوہے دے چھلے، اے چھلے تساں پاؤ گے تو آٹیاں تے آنڈیاں گواڑیاں دیاں باواں سیراں مک جان گیاں۔ انشاءاللہ ہونے ٹونے تے جعلی پیر اس ملک سے چلنے، اتھے رب دا قرآن چلے گا، رسول اللہ دا فرمان چلے گا انشاءاللہ۔ میں گزارش کرنا چاہنا ایک گل اور سن لو، تویز لے کے نا مولانا دے مینوں محبوب قدموں میں بڑے بڑے اخبار تے پوسٹاں، من پسند کی شادی تویز لو تے فلاں دی کڑی کٹ لے جو تے عدالت نے کہا اللہ میری توبہ، انہوں نے کہ تویزاں والے نو بھی ٹنگو تے جڑے ایک کوٹ میرج کر دینے انہاں نو بھی ٹنگو۔ اسی تے مدتاں تو کہہ رہے ساں نس کے کوٹ اندر نکاح ولی دی اجازت بغیر نہیں ہوندا، رسول اللہ دی حدیث خدا دی کس حکومت پنجاب نے یہ بھی قانون پاس کر دیتا، کوئی لڑکی باپ دی پاگ نو رول کے جائے، ماں دے دوپٹے نو براہواں دی عزت پمال کر کے دوڑے کوٹ اندر نکاح کرے گی، خبردار کوئی ہوندہ نکاح نہیں جب تک ہوندہ ولی اجازت نہ دے۔ حکومت پنجاب اور سربراہی دے نال پاویں اختلاف ہو سکتا ہے، جڑے کم بی بی نے کر دیتے نے خدا دی قسم اخیر کر دیتی۔ انشاءاللہ ہن رب دا قرآن تے پیغمبر دا فرمان یہی نظام آئے گا، کہو انشاءاللہ۔
میں گزارش کرنا چاہنا رسول اللہ فرماندے نے توحید تے زندگی گزارن والا شرک نہ ہوئے تے قیامت والے دن رب نال اس حال اندر ملاقات کرے. آقا فرماندے نے جنت اندر میرا گوانڈی تے ہمسایا ہوئے گا. حضرات 2-3 جملے سن لو محبت نال. مومن توحید والا مسئلہ پکا ایک کولو منگ سارے ایک نو جھکا. مومن توحید والا مسئلہ پکا ایک کولو منگ سارے ایک نو جھکا. کون کہ مولا کائنات نو بنایا ہے تھما بغیر آسمان نو ٹکایا ہے پانی اتے دیتا ہے زمین نو ٹکا. مومنہ توحید والا مسئلہ پکا مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو منگ سارے ایک نو جھکا. جیڑا ہر ویلے ہر کسے دے قریب ہے اسے دا سوالی ہر امیر تے غریب ہے. اللہ باجو کوئی بھی نہیں سندا صدا اللہ باجو کوئی بھی نہیں سندا صدا. ایک کولو منگ سارے ایک نو جھکا. مومنہ توحید والا مسئلہ پکا ایک کولو منگ سارے ایک نو جھکا. اور گل عقیدے دی آئی محبت نہ جواب دے آجے. اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا اوکھے ویلے نبیاں نے کس نو پکاریا. ڈبے ہوئے بیڑیاں نو اللہ خود تاریا. رب دے قرآن اتے نظر جما رب دے قرآن اتے نظر جما. ایک کولو منگ سارے ایک نو جھکا. الہکم الہ واحد او جنون داتا سی تے مدتاں تو کہہ رہے ہیں لوگو مشکل کشا حاجت روا بگڑی بنانے والا اولاداں دینے والا روزیاں دینے والا جنون داتا عرش والا ایک وحدہ لا شریک ہے. خدا دی قسم کوئی لڑائی نہیں کوئی جھگڑا نہیں کوئی فرقہ وریت نہیں. سنو بزرگی بزرگاں دی بے شک بجا ہے پر وعدے تے گھاٹے دا مالک خدا ہے. امامت امامہ دی بے شک بجا ہے پر اطاعت دے لائق ایکو سونا مصطفیٰ. ربا زندہ رکھیں ایسے عقیدے تے توحید تے موت ہے تے عقیدہ توحید تے کو آمین. میں گزارش کرنا چاہنا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ. کوئی رہنمائی والی رسول اللہ نے کسر باقی رحم دیتی. اللہ سانو عمل کرنے والا با. میں گزارش کرنا چاہنا رہنمائی والی کوئی کسر نہیں. اللہ پاک سن کے عمل کرن دی توفیق دے. حضرات ٹائم ہوتے چلا گیا ہوئے ہوئے ٹائم بڑا ہوئے. ہن 2 جملے پڑھن لگا تے باقی ادھار جی آج تے میں جڑی تیاری کر کے پاویں شام 5 بج جاندے تے میرے بیلیاں نے ڈیوٹیاں تے جانا ہوندا ہے. جمعے دے ٹائم دی پابندی ہے انشاءاللہ پھر آ جاؤں انشاءاللہ. مٹی دیاں ڈھیریاں نو اے پیغام فکر جے آخری پھر 2 جملے. مٹی دیاں ڈھیریاں نو روز کیڑا تک دا مویا نال ایڈی لمی سانج کوئی نہیں رکھ دا سانج کوئی نہیں رکھ دا. جیڑی ڈیری اتے کدی دھپا نہیں سی چڑھیاں پہندیاں سی جندے اتے پھلاں دیاں لڑیاں. او دے کول ویکھیا بوٹا ایک اک دا مویا نال ایڈی لمی سانج کوئی نہیں رکھ دا. مٹی دیاں ڈھیری
सके माँ बाप तुर गए, मेरे भरावां कोल टाइम ही नहीं कि अम्मी अबू दी कबर ते जाके दुआ करिए। अक दे बूटे किकर ते घा तल्ला हो गया, साडे कोल टाइम ही नहीं। मैं गुजारिश करना चाहना, जेड़ी तेरे उत्ते कभी धुप्पा नहीं सी चढ़िया, पैंदियां सी जिंदे उत्ते फुल्लां दियां लड़ियां, ओदे कोल वेखिया बूटा एक अक दा, मोया नाल एडी लम्मी सांझ कोई नहीं रखदा। मिट्टी दियां ढेरियां जदों अखां मीटिए किथे जांदे नाल दे, जदों अखां मीटिए किथे जांदे नाल दे, फिर ए कबरां ते फेरा भी नहीं मार दे। ओ कादा प्यार जेड़ा होवे वखो वख दा, मोया नाल एडी लम्मी सांझ कोई नहीं रखदा। मिट्टी दियां ढेरियां जेड़ी साडी अखियां दे तारे कदी हुंदे ने, जेड़े सानू जान तो प्यारे कदी हुंदे ने, एक दिन बन जांदे ख्वाब अन्नी अख दा। मोया नाल एडी लम्मी सांझ कोई नहीं रखदा। मिट्टी दियां ढेरियां रसूलुल्लाह नाल मुहब्बत, आप दी सुन्नत नाल प्यार। दो हसनैन करीमैन सैयदना अली फातिमा नाल मुहब्बत ते अकीदा तौहीद ते जिंदगी गुजारनी। खुदा दी कसम ए कोई 6-7 बातां कीतियां ने ते बातां कोई 14-15 होर भी ने। साबरी साहब मैंने एक जुमा होर पढ़ाना पैना। हाँ इंशाअल्लाह बाकी गल्लां इत्थों ही शुरू करांगे जदों आइंदा जुमा पढ़ाया इंशाअल्लाह। ये वो बातां ने अगर मैं तुसां मुहब्बत नाल इखलास नाल अल्लाह दी रज़ा लई अमल करिए, खुदा दी कसम आका फरमांदे ने जन्नत भी पक्की ते मेरा गवान भी पक्का। प्यारे भाइयों गल अमल दी, अल्लाह पाक अमल करन वाला बना। शेर रब्बानी साढ़े दोस्त ने, जेड़े दोस्त होंदे ने बहुत बड़ा अजीम सरमाया, नेक दोस्त अजीम सरमाया होंदे ने। अल्लाह पाक साढ़े भाई नूं बरतां दे, इज्जत दे, तरक्की दे, सेहत माल जान ईमान नेकी तकवे अंदर अल्लाह पाक बरतां दे। शेर रब्बानी साहब दी अल्लाह पाक हिफाजत फरमाए। इस मरकज़ नूं अल्लाह पाक क़यामत तक आबाद फरमाए। असी तुहाडे खादम इंशाअल्लाह जदों फिर मैनू हुक्म करोगे मैं फिर हाज़िर हो जाऊँगा। अल्लाह पाक राज़ी होए, रियाकारी तो अल्लाह पाक बचाए। रब्बना तकब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व तुब अलैना इन्नका अंतत तव्वाबुर रहीम। सुब्हान रब्बिक रब्बिल इज़्ज़ति अम्मा यसिफून व सलामुन अलल मुरसलीन वल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन।